مدینے تے جا لوا ستا ہوں یا نصیب تے میں اپنا جگہ لوا محبوب دا گنبدِ خضرا تے ویکھ لوا سرکار دی گلی دی نظارے تے پا لوا جی بھر کے رو لوا در اقدس دے سامنے اکھیاں نو گفتگو دا طریقہ سکھا لوا آوے جے پھر موت تے آوے حاضر بل آسم جے زندگی دیئے حسرت مٹا لوا دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا میں لب کے لیا وا کتوں سونا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا میں لب کے لیا وا کتوں سونا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا چہرہ تیرا نور ونڈے ساری کائنات نو رب وی درود بھیجے اک تیری ذات نو رب وی درود بھیجے اک تیری ذات نو شیدائے زمانہ تیرے حسن و جمال دا شیدائے زمانہ تیرے حسن و جمال دا میں لب کے لیا وا کتوں سونا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا حسن وی غلامی کرے عشق تیرا پانی بھرے چن سینہ چیر دے وے انگلی اشارہ کرے جڑا انہوں وے کے پھرے دل نو سنبھال دا جڑا انہوں وے کے پھرے دل نو سنبھال دا میں لب کے لیا وا کتوں سونا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا میں لب کے لیا وا کتوں سونا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا تیریاں نے صفتاں دا کوئی وی حساب نہیں تو تے کتھے تیریاں غلاماں دا جواب نہیں تو تے کتھے تیریاں غلاماں دا جواب نہیں حوراں نوں تو روپ ونڈے حبشی بلال دا حوراں نوں تو روپ ونڈے حبشی بلال دا میں لب کے لیا وا کتھوں سونا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا پوچھ لے حدیث کولو پوچھ لے قرآن تو گلیاں مدینے دیاں ودنے جہان تو گلیاں
جہان تو ایسا روزہ ویکھیا نا کسی لجبال دا ایسا روزہ ویکھیا نا کسی لجبال دا میں لب کے لیا وا کتھوں سونا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا اسی کی ظہوری نالے ساڈا کی بیانے ساریاں تو وڈا نعت خوان تے قرآن ساریاں تو وڈا نعت خوان تے قرآن سورت سپارے رنگ سونے دے جمال دا سورت سپارے رنگ سونے دے جمال دا میں لب کے لیا وا کتھوں سونا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا میں لب کے لیا وا کتھوں سونا تیرے نال دا دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا